وعدہ سی انہوں نے آکھیا سی 3 دنوں تو بعد اساں تانوں اسی اتنے ٹھہر رکن نہیں دینا۔ اے واقعات جڑا ہے حضرت میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہا دے نکاح تو بعد ہویا، پہلے نکاح ہویا پھر جا کے انہوں نے حضور علیہ السلام نے عمرہ شریف کیتا۔ جدو عمرہ شریف کر لیا 3 دن گزر گئے تے انہاں بدبختاں نے نہ سہیل بن عمرو تے حویتب بن عبد العزا انہاں دونوں نوں بھیجیا کہ جاؤ کملی والے نو جا کے آکھو کہ ہن بس کرو 3 دن گزر گئے نے تے مکھا چھڈ کے تے چلے جاؤ، تواڈے 3 دن پورے ہو گئے نے۔ اے ٹرے تے کملی والے دی بارگاہ چ آئے تے میرے آقا علیہ السلام حضرت سیدنا سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ دے نال مٹھیاں مٹھیاں گلاں پہ کردے نے تے صحابہ دی مجلس لگی ہوئی ہے۔ اے عمرو بن سہیل بن عمرو تے حویتب بن عبد العزا جدو آئے نا تو آ کے کہنے لگے کملی والے 3 دن ہو گئے تو منٹ مارو تے ہن تو شریف لے کے چلے جاؤ، ہن واپس چلے جاؤ۔ ادھر جدو آ کے انہوں نے سہیل بن عمر نے تے انہوں نے جدو آ کے سونا 3 دن پورے ہونے تو چلو ہن چلے جاؤ اتھوں۔ سرکار دا سونا غلام جی دے نال سرکار گلا فرما رہے سے حضرت سعد بن عبادہ کہنے لگے تیرے پیو دی جگہ ہے، یہ تیرے پیو دی زمین ہے، اسی اتنے بیٹھے ہیں تیرے کو جو ہوندا جا کر لے۔ حضور فرمایا نہیں ادا نہیں کہنا، فرمایا ان الارض یرثوها عبادی صالحین، کہنے لگا سونے اللہ تو فرماندا ہے یہ تو میرے بندیاں دی زمین ہے، ان الارض یرثوها عبادی صالحین، ہر بندہ کہندا میری ہے، اللہ فرماندا کسے دی نہیں ہے ساڈے یاراں دی ہے، اے جڑی زمین ہے ساڈے یاراں دی ہے۔ تے او کہنے لگا تیرے پیو دی جگہ تیرے پیو دی زمین ہے، آ بیٹھے ہیں تیرے کو جو ہوندا کر لے۔ تو میرے آقا علیہ السلام نے فرمایا عبادہ یار انج نہیں ہونا، آپ وعدہ کیتا ہے چلو ہن چلیے۔ ایتھے حضور علیہ السلام نے فرمایا میرا اے اپنے غلاماں نوں پیغام شام دا سورج غروب نہ ایتھے کسی نوں بھی ہوئے، منٹ مارو بستر بنو تے چلیے اساں مدینے۔ ہن سارے غلاماں نے اپنا ساز و سامان اکٹھا کیتا، پتہ چلیا پتھر دا جواب پتھر دے دین دے نال اے سرکار دی سنت کوئی نہیں، صبر کر جانا حضور دی سنت ہے۔ ہن جدوں سارے صحابہ نے اے اپنا ساز و سامان پیک کیتا تو ہن ٹر پئے۔ میرے آقا علیہ السلام نے حضرت ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ فرمایا جلدی کرو سارے نوں کٹھے کرو تو نکلیے آپ مدینے والوں چلیے۔ آپ فرماتے ہیں کہ آقا علیہ السلام جدو ہن اتھوں ٹرے، یہ جدو 2 غلام آئے سن نہ کہن کہ سونے ہن 3 دن پورے ہوئے نے تو چلے جاؤ، میرے آقا علیہ السلام نے فرمایا اتھے سانوں رسم عروسی جڑی ہے وہ ادا کر لین دو۔ انہاں بدبختاں نے آکھیا اساں تانوں ہن 1 منٹ بھی کچھ نہیں کرن دینا۔ سرکار اٹھے سارا ساز و سامان بنیا، حضرت ابو رافع نے آکھیا جلدی کرو سارا کچھ بنیا۔ ہن جدو ٹردے ٹردے مقام شریف تے آئے نا، مقام شریف یہ بھی مدینے اور مکے دے درمیان دے اندر ہے، اس جگہ تے آئے نا تو میرے آقا علیہ السلام نے اتھے سارے نوں اکٹھیاں کر کے اتھے مقام شریف تے میرے آقا علیہ السلام نے رسم عروسی نو ادا کیتا، اس رسم نو ادا کیتا۔ اس تو بعد میرے آقا علیہ السلام نے جس جگہ تے رسم عروسی نو ادا کیتا نا تے حضور دی جڑی زوجہ ہے نا میمونہ بنت حارث، قسم خدا دی اے اوتھے ہی انہاں دا نکاح ہویا سی، اوتھے ہی میرے آقا علیہ السلام دی اے بیوی دا وصال ہویا تے اوتھے ہی انہاں دی قبر مبارک بنی جس جگہ تے حضور نے رسم عروسی نو ادا کیتا۔ یہ تمہیں انشاءاللہ بھی دساں گے رسم عروسی کی۔ یہ جدو سارے معاملات ہو گئے نا اس تو بعد میرے آقا علیہ السلام ٹر پے مدینے وال چل پے، مدینے وال سفر شروع ہو گیا۔ حضرت میمونہ بنت حارث دا اصل نام ہے برا، برا انہاں دا اصل نام ہے سی۔ جدو یہ مصطفیٰ دے نکاح دے وچ آئیاں میرے آقا علیہ السلام نے تبدیل فرما کے تے انہاں دا نام میمونہ رکھیا۔ انہاں دے والد دا نام ہے حارث، انہاں دی والدہ دا نام ہے ہند بنت عوف۔ آپ دا سب تو پہلے نکاح جڑا ہے نا حضرت میمونہ دا سب تو پہلے نکاح انہاں دا مسعود بن عمرو ثقفی انہاں دے نال ہویا۔ یہ جدو مسعود بن عمرو دے نال انہاں دا نکاح ہویا نا میمونہ دا، انہاں دی آپس دے وچ بنی نہیں، کوئی میل جول نہیں ہویا، نبھی نہیں، رشتہ ٹوٹ گیا۔ پھر دوسرا نکاح حضرت میمونہ دا جڑا ہے نا فرماندے نے کہ ابو روحم بن عبد العزا دے نال ہویا۔
فرماتے ہیں کہ اس تو بعد انہاں دے خاوند وصال فرما گئے، یہ فوت ہو گیا۔ اس تو بعد تیسرا نکاح جڑا وہ کملی والد دے نال ہویا۔ انہاں دے پہلے 2 نکاح ہوئے سن حضرت میمونہ بنت حارث دے۔ انہاں دی جڑی والدہ ہے ہند بنت عوف، فرماتے ہیں کہ اے سرکار دے جننے بھی سسرالی رشتے دار ہیں انہاں وچوں سارے نالوں پاورفل جڑا عزت معاب اے ہند بنت عوف ہے۔ تسی پوچھو گے کہ سسرالی رشتے داراں دے وچوں سب تو زیادہ اچا رتبہ مقام اس عورت نو کیوں ملیا؟ کیونکہ انہاں دیاں 2 دھیاں سرکار دی زوجہ بنیاں نے تے امت دیاں ماواں بنیاں نے۔ انہاں دیاں 2 بیٹیاں سرکار دیاں بیویاں نے۔ پہلی دا ذکر تساں سنیا سی حضرت زینب بنت خزیمہ، یہ بھی انہاں دی ہند بنت عوف دی بیٹی ہے، تے دوسری انہاں دی بیٹی جہدا اسی اج ذکر فرما رہے حضرت میمونہ بنت حارث، انہاں دا نکاح بھی حضور دے نال ہویا۔ جدوں حضرت زینب بنت خزیمہ وصال فرما گئیاں سن کہ تقریباً تھوڑی کہ دیر ہی وسیاں نے، اس تو بعد وصال فرما گئی، تقریباً کوئی حد کوئی 3-4 مہینے یہ مڑ کے وصال حضور دی زندگی چ وصال فرمایا۔ اس تو بعد پھر جدوں یہ عمل ویکھیا تے انہاں نے اپنی دوسری بیٹی حضرت میمونہ بنت حارث دا نکاح بھی مصطفیٰ دے نال کر چھڈیا۔ فرماتے ہیں کہ زینب بنت خزیمہ، زینب دے باپ دا نام خزیمہ، یہ خزیمہ جدوں فوت ہو گیا تے انہاں دی ماں نے دوسرا ہند بنت عوف نے دوسرا نکاح کیتا، او دا نام حارث، او دے وچوں بیٹی پیدا ہوئی جس دا نام میمونہ تے او میمونہ بھی نبی دی زوجہ تے امت دی ماں بنی۔ فرماتے ہیں کہ انہاں دیاں ہور بھی دیگر بیٹیاں نے، یہ ہند بنت عوف دیاں 2 بیٹیاں مصطفیٰ دی نکاح دے وچ، باقی ہور بھی بیٹیاں نے۔ انہاں وچ پہلی بیٹی جڑی ہے نا، فرماتے ہیں کہ حضور دا چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے گھر بھی حضور دی اس ہند بنت عوف دی بیٹی ہے۔ اس ہند بنت عوف دی بیٹی عباس دے گھر دے وچ بھی، حضور دے چاچے دے گھر چ بھی، مصطفیٰ دے گھر چ بھی 2 بیٹیاں۔ اس تو بعد حضرت امیر حمزہ حضور دا چاچا، انہاں دے گھر بھی اس عورت دی بیٹی۔ اس تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، انہاں دے گھر بھی اس عورت دی بیٹی۔ اس تو بعد حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ، انہاں دے گھر بھی اس عورت دی بیٹی ہے۔ تے مولا علی دا بھرا جڑا حضرت جعفر بن ابو طالب ہے، یہ دے گھر بھی اس عورت دی بیٹی ہے۔ اس تو بعد حضرت شداد بن ہاد جڑے نے، انہاں دے گھر بھی اس عورت دی بیٹی ہے۔ اس واسطے سب تو زیادہ مقام اس عورت نو ملیا۔ یہ سارے مصطفیٰ دی بھی ساسو اماں ہیں تے ہور باقی بھی انہاں دے صحابی جلیل القدر جڑے نے، مولا علی، ابو بکر صدیق، حضرت جعفر بن ابو طالب ورگے جڑے جلیل القدر صحابہ کرام ہیں، انہاں دے گھر انہاں دی بیٹیاں نے، یہ انہاں دے دماد نے۔ آپ فرماندے نے کہ حضرت میمونہ بنت حارث دی ایک بہن ہے سخی، جدا نام ام فضل ہے، جنوں لبابہ کیا جاندہ ہے، لبابۃ القبرا، یہ بھی انہاں دا نام مشہور ہے۔ حضرت لبابہ رضی اللہ تعالی، انہاں کو کنیت ام فضل، انہاں دا نکاح جڑا ہے حضور دے چاچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے نال ہویا تے اے ہند بنت عوف دی بیٹی ہے۔ فرماتے ہیں کہ انہاں دا نکاح ہویا حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے نال، تے جدوں انہاں دا نکاح مصطفیٰ دے چاچے عباس دے نال ہویا تے اللہ نے ام فضل نو حضرت لبابہ نو بیٹا دیتا جدا نام حضرت عبداللہ رکھیا۔ حضرت عبداللہ بن عباس جڑا میرے نبی دا مفسر امت کیا جاتا ہے، مفسر الامت ہے۔ کئی حدیثہ نبی دیاں صحابی رسول نے بیان کیتیاں نے۔ آپ فرماندے ہیں کہ حضرت لبابۃ القبرا او شخصیت نے کہ دوپہر دے وقت کملی والا انہاں دے گھر جا کے آرام کردا سی۔ اس تو بعد حضرت سلمہ بنت امیس، یہ بھی ماں شریک حضرت میمونہ بنت حارث دی بہن لگدی ہے۔ انہاں دا نکاح جڑا ہے حضرت امیر حمزہ حضور دے چاچا حضرت امیر حمزہ بن عبد المطلب دے نال نکاح ہویا۔ انہاں دا نکاح ہویا تو جدو انہاں دے خامد جڑے نا وہ شہادت نوش فرما گئے، حضرت امیر حمزہ دی شہادت ہو گئی نا، تو انہاں دی بیوی جڑی ہے نا، فرماندے نے کہ حضرت سلمہ بنت امیس انہاں نے دوسرا نکاح جڑا حضرت سیدنا شداد بنت لسی دے نال کیتا، یہ بھی حضور دے صحابی نے۔ اس تو بعد حضرت اسماء بنت امیس، یہ بھی ماں شریکہ حضرت میمونہ بنت حارث دی بہن لگدی ہے۔ انہاں دا نکاح جڑا ہے مولا علی دے بھرا حضرت جعفر بن ابو طالب دے نال ہویا۔ انہاں دا نکاح جدو ہویا تے اے او عورت جن نے
حبشہ دی طرف بھی ہجرت کیتی ہے تو مدینے دی طرف بھی ہجرت کیتی ہے۔ آپ فرماندے نے کہ جدوں حضرت جعفر بن ابو طالب جدوں کسی غزوہ دے اندر آپ شہادت فرما گئے نہ شہید ہو گئے، تو پھر اس حضرت اسماء بنت امیس نے دوسرا نکاح جڑا ہے صداقت دی نگری دا بادشاہ حضرت ابوبکر صدیق دے نال کیتا۔ جدوں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہویا تو پھر انہاں نے تیسرا نکاح جڑا حضرت مولا علی شیر خدا دے نال فرمایا۔ اس تو بعد انہاں دا ایک بھانجا ہے حضرت میمونہ بنت حارث دا، جنوں حضرت عبداللہ کیا جاندا۔ میں پہلے بھی آکھیا بھین دا پتر، انہاں دی بھین دا پتر حضرت لبابہ دا پتر جڑا ہے حضرت عبداللہ، انہاں دے والد عباس، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، یہ حضور دے ہجرت دے تیسرے سال ولادت جدو ہوئی، وہ تو تیسرے سال انہاں دی ولادت ہوئی، حضور دی ہجرت تو بعد تیسرے سال انہاں دی ولادت ہوئی۔ جدو یہ پیدا ہوئے سی تو میرے آقا علیہ السلام نے عرض کیتی سو مولا اینو میری امت دا علم تے عالم تے اینو مفسر القرآن بنا۔ یہ دعا کیتی مصطفیٰ نے اس عبداللہ واسطے، اے او عبداللہ نے جن 2 مرتبہ مصطفیٰ دی صحبت وچ جبرائیل نو ویکھیا ہے، جبرائیل علیہ السلام دی زیارت کیتی ہے، تے اے او عبداللہ بن عباس نے اے حضرت میمونہ بنت حارث دے او بھانجے نے کہ حضرت عمر فاروق دی جدو عدالت لگدی ہے، جدو بھی حضرت عمر فاروق کوئی مشورہ لیندے نے سب تو پہلو عبداللہ بن عباس نو پوچھدے نے کہ آ کم کیویں ہونا چاہیے ہے۔ انہاں نے فرماندے نے کہ جدو آخرلی زندگی دے اندر جدو انہاں دا آخری وقت ہے ادو نبینا ہو گئے، اکھاں ضائع ہو گئیاں، 68 ہجری تے 71 سال دی عمر دے اندر طیف دے وچ انہاں دا وصال ہویا۔ اب فرماندے نے کہ اس تو بعد حضرت خالد بن ولید اے بھی حضرت میمونہ بنت حارث دے بھانجے لگدے نے۔ اب فرماندے نے کہ زمانہ جاہلیت دے اندر ایک قریش دے سردار نے، انہاں دے وچوں نے تے کملی والے نے بعد وچ انہاں نو سیف اللہ آکھیا کہ اے میرے اللہ دی تلوار ہے خالد بن ولید، انہاں نو اے لقب ملیا۔ انہاں دا وصال جڑا ہے 21 ہجری دے اندر وصال ہویا۔ 100 جنگاں دے وچ انہاں نے شرکت کیتی ہے۔ جدو انہاں دا وصال ہویا سی تے جدو صحابہ غسل دین لگے جسم دا کوئی ایسا حصہ نہیں جتھے زخم نہ ہوئے، جتھے نشان تلواراں دے نیزیاں دے نہ ہون، تے کسی صحابی نے پوچھا اے کہتے، فرمایا سارا جسم ہی حضور دے عشق دے نال رنگیا ہویا ہے، سارا جسم میں کوئی کسی دی خاطر چوٹ کھاندا ہے، کوئی کسی دی خاطر زخم سہندا ہے، لیکن حضرت خالد بن ولید ہو سن کہ پورا جسم ہی حضور دے عشق دے وچ رنگیا، زخم ہی زخم عشق مصطفیٰ دے وچ لگے ہوئے نے۔ اب فرماندے نے کہ حضرت میمونہ بنت حارث رضی اللہ تعالی ایک دن بیٹھی ہوئے نے تے آپ دے ایک عزیزاں دے وچوں ایک بندہ آیا، جدو آ کے آپ دے قریب بیٹھا نا جدو گل کیتی تو او دے منہ دے وچوں شراب دی بو آئی۔ حضرت میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہ نے فرمایا تسی انج کرو اتھوں منٹ مار کے چلے جاؤ تو میرے گھر دے وچ واپس نہیں آنا، اج تو بعد تواڈے واسطے دروازے بند ہے، میں نبی دی زوجہ امت دی ماں، تسی میری بارگاہ چ شراب پی کے آؤ، رشتہ دار ہو میرے، ہاں اگر میری بارگاہ وچ دوبارہ آنا ہے تو پھر تواڈی سزا اے کہ او نبی دے یار کھڑے نے، انہاں کولوں پہلے کوڑے کھاؤ شریعت دے مطابق، پھر تواڈے واسطے میرا دروازہ کھلا ہے، پھر تواڈے واسطے میرا دروازہ کھلیا ہے۔ اس طرح دی با حیا عورت سن، میری ماواں بھیناں بھی بیٹھیاں ہیں، دیکھو جڑے اپنے عزیزاں نو فرما رہی ہیں کہ میری عدالت دے اندر جدوں بھی ہونا تو پردے دے نال، عزت دے نال، حیا دی نظر دے نال میری بارگاہ دے وچ ہونا، تے اساں اپنی ماواں نو کہہ کوئی نہیں میرے چاچے دا پتر ہی ہے، میرا چاچا ہی ہے، میرا آ فلانا لگدا میرا کزن ہی ہے، لیکن آقا علیہ السلام نے فرمایا کہ عورت دا میں نہ پردہ ہے، چاہے باپ ہے چاہے پتر ہے، تیرے واسطے تو شریعت نے یہ بھی حکم دیتا تو اپنے باپ دے کول بھی پردہ رکھ کے اپنے باپ دے سامنے بھی پردہ کر۔ حضرت مصطفیٰ آقا علیہ السلام دی بیٹی بی بی فاطمہ الزہرا ایسی لجپال تھی ہے، میرے مصطفیٰ آقا علیہ السلام فرماندے ہن میری بیٹی ہوے کہ جی دا میں بھی وال سر دا نہیں اج تک ویکھیا، چنی لتھی نہیں ویکھی، ایتھے کوئی فکر نہیں ہوندی، تو کوشش کرنی ہے کہ باپ ہوے پتر ہوے کزن ہوے چاچا ہوے ماما ہوے جڑا مرضی ہے، میری ماما بھیناں واسطے سارے واسطے ایکو شریعت محمدی ہے کہ سارے دے سامنے پردہ رکھنا ہے، اپنی عزت نو محفوظ کرنا ہے، عورت دا میں نا عزت پردہ ہے، اپنی عزت نو محفوظ رکھے۔ حضرت میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ اے او بی بی نے جنہ دی وجہ تو سانو کافی سارے مسائل سمجھن واسطے بھی ملے نے، انہاں دے نال آقا علیہ السلام دی بارگاہ چ ایک دن مسئلہ آیا، کہنے لگے جی کی گل حالت احرام دے وچ نکاح ہو سکتا ہے؟ حضرت میمونہ بنت حارث فرمان لگیاں ہو سکتا ہے کیونکہ میرا نکاح مصطفیٰ دے نال حالت احرام دے وچ ہویا سی،
سرکار نے میرے نال نکاح جڑا حالت احرام دے وچ فرمایا سی، تے اس واسطے نکاح ہو سکتا ہے جدو انہاں دا وقت نزاع قریب آیا، موت دا وقت قریب آیا، تے یہ مکے دے وچ سن فرماندے نے کہ جدو ہن بیماری لگ گئی تو بیماری جڑی ہے زیادہ ہن ود گئی، جدو بیماری زیادہ شدت اختیار کر دی نا، تے اے اپنے جڑے رفقا کھڑے سی، عزیز کھڑے سی، حضرت میمونہ بنت حارث فرمان لگیاں تسی انج کرو ہن مینوں مکے تو باہر لے جاؤ، مینوں مکے تو باہر لے جاؤ۔ انہوں نے پوچھا گل کی یہ وجہ کی؟ انہیں آکھیا جی میرے کملی والے نے، میرے سر دے تاج میرے محمد عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ تو مکے دے وچ نہ ہی مدینے دے وچ وصال فرمانا، تو انہاں دوواں دے درمیان دے وچ وصال فرمانا ہے۔ تے کملی والا تو پہلو دس گیا ہے، لہذا میرا مکے دے وچ وصال نہیں ہونا، وفات اتنے نہیں ہونی۔ جڑے رفقا عزیز سی انہوں نے نال لیا تے چارپائی اٹھائی تے آپ نے جدو لے کے آئے نا، تے جدو مقام شریف تے پہنچے جتھے رسم عروسی ادا کیتی، جدو حضور ٹرے سی سب تو پہلا خیمہ جتھے جا کے گڈیا، اس جگہ تے جا کے اس بی بی دا انتقال ہویا، تے اس جگہ تے جا کے انہاں دی تربت جڑی قبر مبارک ان بنایا گیا، تے انہاں دا جدو وصال ہویا تے جدو سارا کچھ ہو گیا، تے حضرت عبداللہ انہاں دی بھانجے کہن لگے انہاں دی میت نو چارپائی نو جھٹکے مار کے تے ہلا کے نہیں اٹھانا، کیونکہ امت دی ماں عزت دے نال، عزت اور تعظیم دے نال انہاں دی میت نو اٹھانا ہے، چارپائی نو اٹھانا ہے، تے انہاں دا جنازہ جڑا ہے انہاں دی بہن دے پتر نے تے انہاں دے بھانجے نے حضرت عبداللہ بن عباس نے پڑھایا، انہوں نے ہی قبر دے وچ اتاریا۔ انہوں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دیا 76 حدیثیں مبارکہ لوکاں نو دتیاں نے، تے انہاں وچ 7 حدیث پاک بخاری تے مسلم دے وچ دوواں دے وچ، باقی دیگر کتاباں دے اندر ہے۔ ایک گل سماعت فرماؤ، جدوں حضور ہجرت فرما کے 1400 صحابہ کرام نو نال لے کے پہلی بار گئے سن عمرہ کرن واسطے، تے اتھے سارے کفار کھڑے نے، تے سارے کفار کھڑے ہو کے نہ کہن لگے او لو جی کلا گیا سی تے 1400 نو نال لے کے حضرت فضالہ بن عمیر، یہ فضالہ بن عمیر جڑا انہوں نے کلمہ ہجے کملی والے دا نہیں پڑھیا، تے یہ کفار مکہ نو کہن لگا تسی بس ایک باری مینوں اجازت دیو، یہ کلا گیا سی 1400 دے نال آیا، تے ہن 1400 نے جدوں رل کے عمرہ کرنا ہے تے میں عمرہ کردے کردے دے وچ نعوذ باللہ انہاں دا کام تمام کر دینا ہے۔ انہوں نے آکھیا کہ بھائی گل سن لے، اساں کرن کوئی نہیں دینا عمرہ، جدوں اگلی باری آئے گا پھر تینوں دے داں گے۔ اگلی باری حضور آئے، جدو آقا علیہ الصلوۃ والسلام عمرہ کرن لگے، اینوں کافراں نے آکھیا تینوں اجازت، تیرے کول جو ہوندا کر لے اج حضور دے نال کملی والے دے نال، تے جیدیاں راکھیاں رب کرے انہوں کون ہلا سکدا ہے۔ ہن انہیں خنجر جڑا سی نا فضالہ بن عمیر نے اداں پیچھے رکھیا سی، فرماندے نے تاریخ دے وچ لکھیا ہے فضالہ بن عمیر دی سیرت پڑھو گے، ایک مکے دے اندر عورت سی، او دے نال بڑا پیار کردا سی، او دے عشق دے اندر ساری ساری رات بھی اینوں گزر جاندی سی، کھڑا رہندا سی، اکھ بھی نہیں جھپکدا سی، او دے بوئے دے سامنے کھڑیا رہنا کہ ایک بس جھلک ویکھن نوں مل جاوے، ساری رات اس عورت دے بوئے سامنے رہنا۔ ہن ایک خنجر لے کے پیچھے اس طرح ہاتھ رکھ کے نا تے کملی والے دے کول ٹریا جاوے، ٹریا جاندا نا حضور دے جدوں نیڑے پہنچیا، جدوں حضور نے ودوہا دا چہرہ ایدے ول کیتا تو فرمایا ہاں بھی فضالہ کدھر آیا؟ کہنے لگا سونے کچھ نہیں، تینوں ہی ویکھن آیا، میں تو تہاڈی زیارت واسطے آیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں کرن کی آیا؟ اے ہاتھ پیچھے اس طرح ہی کر کے بیٹھا ہوا، خنجر نہیں کڈیا، ذرا آکھو سبحان اللہ۔ حضرت ابی بکر حضرت فضالہ بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے کملی والیا میں تے تہاڈی زیارت کرن واسطے آیا سی، میں تے کچھ بھی نہیں کرن واسطے آیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فضالہ بن عمیر میں اللہ دا نبی ہاں، مینوں سارا کچھ ہی پتا ہے، میں اللہ دا او نبی ہاں او جیڑا عرشاں تے فرشاں تے بہ کے عرشاں دیاں دس سکدا ہے، اللہ دے نبی دے سامنے جھوٹ نہیں بولی دا۔ حضرت فضالہ بن عمیر نے خنجر جیڑا پیچھے پھڑیا سی پیچھے سٹ دیتا تے کملی والے دے قدماں وچ آ گیا تے آ کے عرض کردا ہے سونیا تیری مہربانی ہے کلمہ پڑھا دے، کلمہ پڑھا دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کلمہ پڑھایا تے کلمہ پڑھ کے جا کے مکے والیاں نوں کہندا ہے لوگو ایڈا لجپال نبی ہے، ایڈا لجپال نبی ہے او جیڑا فرشاں تے بہ کے عرشاں دیاں دسی جا رہا ہے۔ اور فضالہ بن عمیر نے جدوں کملی والے دا کلمہ پڑھ لیا، کلمہ پڑھ کے مکے دیاں گلیاں دے وچوں گزردا جا رہا ہے، اچانک او عورت جیڑی ہے جی دے اوتے عاشق ہے، او عورت جیڑی ہے فضالہ بن عمیر دے سامنے آ گئی۔ ہن فضالہ بن عمیر جیڑا ہے انہیں اس عورت وال نہیں ویکھیا، نیویں پا کے او دے کول دی گزر گیا ہے۔ اس عورت نے
فرمایا جا بی بی اپنا کام کر، ہن تیرے وال نظر کادی ٹکاواں، میں تو مصطفیٰ ویکھ آیا، میں تو ویکھ ہی کملی والا لیا ہے، میں یہ بھی سن کے آیا وہ حسن دے 70,000 پڑھتے ہیں تو میں ایک ہی جھلک ویکھی ہے جی، ایک ہی جھلک مصطفیٰ دی ویکھی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حسن دے تہاڈا ایک ہی پڑھتا ہے، تو آ جڑا سامنے نظر آتا ہے یہ بھی مہینے بعد بدلیا ہوتا ہے، کدی کیڑا تو کدی کیڑا، کدی چٹا کدی کالا کدی ڈب کھڑبا، یہ سارے حالات اس طرح دے نے، لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حسن دے 70,000 پڑھتے ہیں، ہجے ایک پردہ سارے یاراں نے ویکھیا، تے اللہ فرمایا کملی والا 70,000 بنائے نے، تے مولا ہجے ایک ہی چکیا، فرمایا 70,000 بنائے نے تو باقی قیامت والے دن چکاں گا، تیرے نور ہی نور جڑا تیرے گناہ گار امت تے چھا جائے گا، جدو تیرے 70,000 حسن دے پردے اٹھاواں گا، تیرے چہرے دا نور تیرے گناہ گار امتیاں دے اوتے چھا جائے گا، انہاں دے گناہ نظر نہیں ہونے تے اس نور دے سائے تھلے مساریاں دی مغفرت فرما دے گا، کیونکہ اے ربیع الاول دا مہینہ ہے، تو کوشش کریا کرو کہ اگر کوئی ناراض ہے، اگر کوئی بلا وجہ ناراض ہے وہ کوئی نہیں، اگر کوئی ناراض ہے تواڈے والوں کوئی ہوئی ہے یا کوئی رشتہ دار ہے عزیز و اقارب ہے، اللہ رسول دی رضا واسطے انہوں مناونا ہے، کسے نو برا نہیں کہنا، کسے واسطے دل چ بغض نہیں رکھنا، کسے دا مال نہیں کھانا، غریباں دے نال محبت کرنی ہے، یتیماں دے نال محبت کرنی ہے، تساں آکھو گے اے کتھے غریباں یتیماں مسکیناں بیواں دے نال محبت کرنا رب دے یار دی سنت ہے، کیونکہ بابا جی بلے شاہ فرماندے ہوندے سن کہ حج بھی کیتی جاندے ہو، لہو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتی جاندے ہو، پھٹ دلاں دے سیندے نہیں، ٹوپیاں سیتی جاندے ہو، چھری نفس تے پھیر دے نہیں، دمبے کیتی جاندے ہو، دل دے پاک پوتر حجرے بھری پلیتی جاندے ہو، کہ دل دا پاک پوتر حجرہ ہے، یہ رب وسدا ہے، تسی یہ صرف پلیتی پڑھ رہے ہیں، بغض پڑھ رہے ہیں، انا پڑھ رہے ہیں، غیبت پڑھ رہے ہیں، چغلی پڑھ رہے ہیں، فرماندے نے کہ فرض بھلائی بیٹھے ہو، نفل نیتی جاندے ہو، پھر دسو نا کچھ بلے شاہ نو یہ تساں کی کیتی جاندے ہو، کہ مینوں بھی کچھ سمجھاؤ نا، حج بھی کر کے آ گئے ہو، تے غریب مسکین جڑے نے انہاں دا مال کھا کھا کے انہاں دا لہو بھی نچوڑیا ہے، تساں چھڈیا کھ نہیں، حج ہی پھر تو کس نام دا ہے، تو فرماندے نے کہ کھا کے مال یتیماں دا بھج مسیتی آندے، جدو سارا کچھ اگلے دا کھا لے مڑ کے سجدے چا کرنے مولا میں تیرا بندہ تو میرے ورگا دنیا چ ہے بھی کوئی نہیں، مال بھی یتیماں دا کھا کے ہر شے لٹ کے کھا کے چھڈیا کسے دا کھ بھی نہیں، کھا کے مال یتیماں دا تے بھج مسیتی آندے، ہور تانوں کوئی در بھی نظر نہیں آوندا، کھا لیا مال تے ہن معافی مانگ لے، ایداں معافی نہیں ہونی، یہ ایک ایک قطرے دا ایک ایک لقمے دا اللہ نے قبر دے وچ حساب لینا ہے، پھٹ دلاں دے سیندے نے ٹوپیاں سیتی جاندے، آ جڑے دلاں دے رشتے توڑے ہوئے نے، اب بھراواں نال نہیں تہاڈی نبھدی، تیاں نہ پتراں نہ بیوی نہ بچیاں نہ، انہاں واسطے تہاڈے کول ٹائم نہیں، تے باہر تسی بتھیریاں یاریاں نبھا رہے ہو، گھر دے جڑے تعلقات رشتے نے وہ توڑی جا رہے ہو تے باہر نبھائی جا رہے ہو، پھٹ دلاں دے سیندے نہیں ٹوپیاں سی باہر تے تانوں رشتیاں دی پئی ہے، آپ فرماندے نے کہ نفس تے چھری پھیر دے نہیں، نفس کیا جاندا ہے کہ خواہشات ہر طرف تانوں ہر ایک بندے نوں ہی تڑپ لگی، میرے کو گڈی آ جاوے، میرے کو کوٹھی آ جاوے، میرا بھی نام ہوے، مینوں بھی لوگ چودھری آکھن، مینوں بھی لوگ میری بھی عزت کرن، نفس تے چھری پھیر دے نہیں، دمبے کیتی جاندے ہو، تے دوے دن ہی قربانی ایک ہی دے نام تے جی اللہ دے نام تے قربانی کر رہے ہیں، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سونے یار فرماندے نے کہ پہلو اپنے نفس تے چھری پھیر، دمبے بعد وچ کری، قربانی بعد وچ کری، جدو اس سب تو وڈی تیری قربانی اے وے کہ جدو تو اپنی خواہشات نو چھڈ کے اللہ دے در تے آ جائے گا، سب تو وڈی قربانی اے وے، دل دے پاک پوتر حجرے، دل دا سب تو پاک پوتر حجرہ، جدو اے پاک ہوئے گا تن بھی پاک ہوتا ہے، جدو اس دے اندر پلیتی بغض آ جائے گا سارا جسم ہی، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ نے ایک انسان دے جسم دے اندر ایک گوشت دا لوتھڑا رکھیا، اگر وہ خراب ہو جاوے تو انسان خراب ہے، اگر وہ صرف اینا کہ لوتھڑا ٹھیک ہو جاوے تو انسان پورا ٹھیک ہے، عرض کیتی سونا کیڑا، فرمایا انسان دا دل، اگر انسان دا دل ٹھیک ہے انسان پورا ٹھیک ہے، اگر دل نہیں ٹھیک تو انسان بھی نہیں ٹھیک ہے، فرض بھلائی بیٹھے ہو تے نفل